لو ہاں میریو سنگیو، بیلیو تے بھینو بھراوو، اج ماموں پاکستانی تہاڈی خدمت چ اک وار فیر اگین، پہلاں تساں بڑی پسند کیتی ریسپی، لے کے آ گیا مٹن بٹ کڑاہی دی۔ اج اسی بٹ کڑاہی بناواں گے مٹن دی۔ ایہہ چیک کرو، تقریباً 1.25 کلو ساڈا، 1.5 کلو گوشت ہے تے بہترین مٹن۔ تے جناب اسی ایہنوں دھو دھوا کے رکھ چھوڑیا۔ تے اج اسی جیہڑی ریسپی بناواں گے، بڑی اتھینٹک، بڑی مزے دی بندی ہے تے بنانا بڑی آسان ہے، کوئی مشکل نہیں ہے، کوئی گدڑ سینگی نہیں ہے، کوئی سیاست نہیں ہے۔ تسی ایہنوں دیکھو گے تے میرے چینل اپر تہانوں اج ساری مکمل ریسپی دسی جائے گی بٹ کڑاہی دی۔ کہ پچھلی وار وی دوستاں نے آکھیا کہ بھئی تسی سانوں آرام سکون نال ہر چیز سٹیپ بائی سٹیپ دسنی ہے، سانوں پتہ لگے بھئی تسی کس طرح بنا رہے ہو۔ تے سرکار اج فیر جیہڑی ریسپی بننی ہے نا بٹ کڑاہی دی، اوہ تسی دیکھو۔ تے میں نال نال سٹارٹنگ چوں دسنا جیویں سانوں پہلاں اسی کک کرنا ہے نا گوشت نوں۔ ایہہ ککر اساں تیار کر لیا، مٹن اساں دھو کے رکھ چھوڑیا۔ ایہدے واسطے پہلاں سانوں سٹارٹنگ چ دیکھ لو، ہلدی، نمک تے سرخ مرچ، پیاز حسب ذائقہ، تھوم تے ٹماٹر، تقریباً ادھا کلو ٹماٹر اسی کٹ کے دو پیساں چ کر لیا۔ ایہہ سارا کجھ اسی پا کے تے جناب عالی ایہنوں اسی کراں گے کک۔ تے اس توں بعد تہانوں نال نال دکھانے آں اسی۔ ایہہ دیکھ لو، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو جی، ایہہ مٹن ساڈا جائے گا وچ۔ کیمرہ مین اگے آ جائے ساڈا، اگے آ کے چیزاں دکھائے وچ کہ پتہ لگے کے پے رہیا۔ ایہہ ماشاءاللہ جی ساڈا مصالحہ جات وچ چلا گیا۔ اس توں بعد ایہہ ساڈے پیاز جیہڑے اساں رکھے نیں، ایہہ وچ چلے گئے۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو جی، اسی سارا کجھ جیہڑا نا مصالحے، تھوم تے لہسن تے گوشت چاڑھ چھڑیا۔ ہن ایہدے چ اسی پاواں گے پانی، تہانوں دسنے آں پانی سنگیو بیلیو۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ اسی پانی اتنا ہی کہ پانا ہے کہ بھئی جیہڑا نا بس کم جو ہو جاوے، سمجھ لگی جی؟ تے اتھوں اسی فی الحال ہی لے لینے آں، ایہہ بہترین ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھ لو مترو، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ ایہہ دیکھو جی، سارے مصالحے جات اسی مکس کر چھوڑے۔ ہن ایہدے اپر اسی ٹماٹر اس ترتیب نال رکھ دیاں گے۔ ٹھیک ہو گیا۔ اسی تقریباً ایہنوں 20 منٹ جیہڑا نا کک کراں گے بہترین قسم دا، تے سرکار بٹ کڑاہی جیہڑی ہے نا تیار ہو جائے گی۔ ایہہ دیکھو جی، لک دکھاؤ جی ذرا، لک دکھاؤ ہانڈی دی، ماشاءاللہ۔ تے ہن سرکار اسی ایہنوں کک کراں گے بہترین قسم دا، ماشاءاللہ بہت مزے دی ریسپی تیار ہووے گی۔ تے ایہہ تکو جناب، ایہہ اسی بند کر چھڑیا۔ ایہہ سیٹی اسی ایہدے اپر لا دتی۔ واؤ، فلیم اسی کرن لگے آں آن۔ باقی جیہڑا جے ایہہ تک لو۔ بسم اللہ۔ فلیم ساڈا آن نہیں ہو رہیا۔ ایہہ فلیم ہو گیا آن۔ تے جیہڑا جے نا ہن اسی ایہنوں تقریباً 20 منٹ کک کراں گے تے تسی ویڈیو دے نال بنے رہو، کیونکہ 20 منٹ تہانوں ویٹ کرایا تے کم بڑا خراب ہو جانا ہے۔ کک توں بعد تہانوں ملنے آں، باقی فیر دسنے آں ایہدے چ ہور کیہڑے کیہڑے مصالحہ جات پینے۔ لو you ہو گیا۔ A few moments later. لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تقریباً 25-30 منٹ اساں ایہنوں کک کیتا ہے تے ہن کھولنے آں اس نوں، دیکھنے آں آیا گوشت گلیا کہ نہیں گلیا، کیونکہ ایہدے زیادہ جیہڑا گوشت ہے نا، اوہ گردن دا سی، تہانوں پتہ گردن بڑی ہارڈ ہوندی ہے تے اس واسطے اوہنوں ذرا زیادہ ٹائم چاہیدا ہوندا ہے۔ پر فیر وی اینی وے دیکھ لینے آں اسی انشاءاللہ تعالیٰ کہ بھئی گوشت ساڈا گل گیا ہے یا کے چکر ہے۔ باقی ایہہ دیکھ لو، جتھے پروسیجر شروع کیتا سی، اتھے ہی اسی سارا پروسیجر تہانوں دکھایا۔ جتھے ککر بند کیتا سی، ککر ساڈا بند ہی نہیں سی صحیح ہویا۔ میں جدوں اگ لائی ہے، میں نا ایہہ کے چکر، دھواں سائیڈ توں کوئی نکلدا نہیں پیا، سائیڈ توں ککر کھلیا سی۔ فیر دوبارہ میں اوہنوں صحیح طرح بند کر کے تے دوبارہ جیہڑا نا سیٹی چلائی ہے جناب عالی۔ تے الحمدللہ جیہڑا ہے، کے کہندے نیں، جیہڑی آکسیجن تے سٹیم ہوندی ہے ساری، اوہ خارج ہو چکی ہے اللہ دے حکم نال۔ الحمدللہ سٹیم ساری خارج ہو چکی ہے۔ تے ایہہ بڑا رسکی اور بڑا احتیاط والا کم ہوندا ہے۔ تے اس نوں پیار محبت دے نال اسی کھولنے آں تے تہانوں دکھانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھنے آں کہ بھئی ساڈی گوشت گلی ہے یا کوئی نہیں گلی۔ بسم اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، گوشت ساڈا بہترین گل گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی ایہنوں سارے نوں ایہہ شفٹ کر لیا کڑاہی دے وچ۔ ایہہ تسی دیکھ سکدے ہو، اسی ایہنوں کڑاہی چ شفٹ کر لیا۔ تے جناب عالی، منہ چ پانی آون لگ پیا ہن ہی۔ تے سرکار، اسی ایہنوں کڑاہی چ شامل کر لیا شفٹ۔ تے ہن اسی جیہڑا ہے، ایہہ جیہڑے پیاز شیاز وچ ہے نا تھوڑے جیہے، بسم اللہ الرحمن۔ لو جی، ککر اساں نے بالکل خالی کر چھڑیا۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ ذرا اگے ہو کے دکھاؤ جی، اگے ہو کے دکھاؤ ذرا، اگے ہو کے دکھاؤ۔ ماشاءاللہ، پچھے ہو تھوڑے جیہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھے طریقے نال ساڈی سارا کجھ ہو چکیا ہے اللہ دے حکمے نال۔ تے باقی جیہڑا جے جیہڑے ہو سکدے نا، اسی کوشش کرنے آں چمچ نال چانے دی۔ ادھروں فرینڈ، ایہہ چھلکے جیہڑے نا، کوشش ہے میری کہ ایہناں نوں میں چا دیاں، کیونکہ گلدے تے ہے نہیں، تہانوں وی پتہ ہے۔ جتھے جتھے مینوں نظر آن گے نا، میں ایہناں نوں چا دیاں گا۔ کیونکہ فیر جو ہے نا، ایہہ چھلکا تہانوں پتہ گلدا ہی نہیں ہے، جو دل پیا کرے۔ باقی جیوں جیوں مینوں نظر آسن، میں کڈھدا جاواں گا۔ ٹھیک ہے مترو، سنگیو، ایس گیم تے آ کے ہن اسی ایہدے چ ایڈ کراں گے۔ اوپر کرو جی، میرا کیمرہ مین تہانوں صحیح طرح دکھائے، ذرا کلوز کر، ایتھے تھلے، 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 ہانڈی دکھانی ہے بس ایتھے۔ ہن ایہدے چ اسی ایہہ کٹی ہوئی ہری مرچ، ادرک، ایہہ اسی شامل کیتی ہے الحمدللہ۔ نال اسی ایہدے وچ 1 چمچ ایس مشن تے آ کے نا زیرہ پاؤڈر شامل کر دیاں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس توں بعد اسی ایہدے وچ آ کے نا ایس موقع اوپر ایہہ دیکھ لو، سکا دھنیا ایڈ کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ادھروں جی۔ ہن اسی ایہنوں بھنائی کراں گے چنگی طرح۔ ادھروں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساڈی کڑاہی سنگیو اتنی مزے دی تیار ہونی ہے نا کہ تساں ساریاں نے دیکھدے ہی رہ جانا ہویا کی ہے۔ بسم اللہ الرحمن، بسم اللہ الرحمن۔ ہن اسی ایہدی چنگی طرح بھنائی کراں گے۔ ہن اسی ایہدے سٹاں گے ایل۔ ادھر دکھاؤ، ادھر دکھاؤ، مینوں نہ دکھاؤ۔ ایہدے چ پاواں گے اسی کوکنگ آئل۔ تسی سارے ہانڈی دی اجے ہی لک دیکھ کے نا تے پریشان ہو گئے ہووگے، واہ، ماموں پاکستانی نے کیا چیز بنائی اج۔ اسی ایہدے چ ہن کوکنگ آئل ایڈ کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، کوکنگ آئل اسی ایڈ کر چھوڑیا ایہدے وچ۔ کوکنگ آئل اسی ایڈ کر چھوڑیا مترو۔ ہن انشاءاللہ تعالیٰ اسی ایہدی بھنائی کری جاواں گے، اللہ خیر کیتی تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ پیچھے ہو کے تھوڑی کھڑی ہو۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ماشاءاللہ، تسی رنگتاں ویکھو ایہدیاں، ہانڈی دیاں، نظارے ویکھو تسی۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن ایہنوں بس بھنائی ہووے گی، اس بعد ایہہ تھوڑا جیہا اسی پاواں گے دہی۔ اسی ایہدے چ نا تھوڑا جیہا ایڈ کراں گے دہی۔ دہی جیہڑا نا ایڈ کراں گے، ایہہ دیکھو نا، پھینٹ کے، دہی نوں پھینٹ کے نا ایڈ کرنا اے، پر اجے نئیں، اجے ذرا اسی ایہدی بھنائی چنگی طرح کر لئیے، فیر تہانوں ملنے آں۔ لو جی، ہن اسی اس موقع تے آ کے نا ایہدے وچ دہی ایڈ کر دیاں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دہی اساں ایڈ کر چھوڑیا ایہدے وچ۔ الحمدللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن بس دہی پے گیا ایہدے وچ مترو، تے ہن بس ایہدی بھنائی ہوندی رہوے گی، اچھی طرح بھنائی ہووے گی جی۔ الحمدللہ۔ تساں ایہہ کڑاہی پہلاں کدھرے نئیں کھادی ہووے گی۔ تسی وی آکھو گے کہ وی ماموں پاکستانی نے کیا شے بنائی اے۔ تے باقی ایہدی بھنائی ہو لوے تے فیر تہانوں ملنے آں، تسی ویڈیو دے نال جڑے رہو۔ 1 hour later. آگے کراؤ جی، آگے کراؤ جی۔ لو جی، بھن بھنا کے اسی ایہدے چ ہن کالی مرچ تے گرم مصالحہ ایڈ کیتا اے۔ تے تسی لک ایہدی چیک کرو، ماشاءاللہ، میں نا جی کیا بات اے، ماشاءاللہ۔ ایہہ کڑاہی جیہڑا کھائے گا نا بندہ، اوہ دوبارہ ماموں پاکستانی دی تعریف ضرور کرے گا۔ ہن اسی مترو اپر ایہدے واسطے نا، گارنش واسطے نا اسی سٹاں گے ایہدے وچ ایہہ چسکے ادرک، ادرک۔ ایہہ جے فائنل لک ایہدی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہدے اپر پاواں گے اسی دھنیا ہلکا جیہا، زیادہ نئیں۔ تے ساڈی ہو گئی جے کڑاہی تیار، بمبو جٹ جی۔ تے تہانوں میں ہن دکھانا۔ دیکھ لو جی سنگیو مترو، میری کڑاہی ہو گئی جی بہترین جی تیار۔ کیہدے کیہدے منہ چ پانی آیا اے، مینوں ضرور دسو۔ تے بڑی محنت لگی اے۔ تے امید کرنا تہانوں میری اج دی ایہہ ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے ہی اینڈ کر دینے آں، اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ ماموں پاکستانی نوں اجازت دیو۔ دیکھ لو کتنی گرمی چ، کتنے پسینے چ ماموں نے تہاڈے واسطے ریسپی بنائی اے، تے انجوائے کرو۔